اوئے ہوئے ہوئے ہوئے۔ بابا مہنگا بیٹھا۔ بابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بابا، کی حال آ؟ الحمدللہ، اللہ دا شکر اے۔ بابا، کلا ای منجی تے بیٹھا، گواچا واں؟ نہ، گواچیاں ورگا ای آں۔ بابا، مبارک ہووے تینوں۔ کیوں، نہاؤن لگا توں؟ نہاواں گے تاں ہن ای جے تیرا کوئی اعلان سناں گے۔ اعلان وی ہو جاؤگا، اعلان کیہڑا ہونا نئیں گا۔ او تیرے پت نے زمین لے لئی آ۔ خیر ہووے، کنی کو چاہیدی زمین تینوں؟ او چاہیدی نئیں، لے لئی آ، او لے لئی آ۔ کداں، کاہدے نال لے لئی آ؟ 50 لکھ روپے دی زمین اے، اک کلہ وا۔ اچھا، کنے کلے لئی؟ 5 کلے زمین لے لئی آ۔ کلیاں دا کی کرنا؟ کلے جنے مرضی لے لاوے کڈے۔ اوئے آہ کلے نئیں۔ ہاں، ہاں۔ زمین دے کلے۔ او کلے زمین دے کی کرنے اینے؟ ہن توں کچھ کھادا کہ نئیں، مینوں ایہہ دس۔ کھانا کی اے؟ آہ پکدا تے کھانے آں۔ مینوں لگدا نیانے تیری وی نئیں بات پچھدے۔ کچھ نئیں پچھدے، کوئی نئیں پچھدا۔ توں شام نوں میرے ول آؤنا، چھوٹا گوشت پکایا، کالی مرچ پا کے، دیسی گھیو چ۔ کالا تیرا اپنا رنگ ہویا آ۔ او توں گوشت کھانا کہ میرے چوں نقص کڈھنے، مینوں کھانا توں؟ گوشت وی توں ای پکانا۔ جگتاں نہ کرنوں ہٹیں، سارا دن ایتھے کلا ای رہنا توں۔ آہو۔ آئیں گا نا ہن؟ آواں گا ضرور، پر کسے شے نوں ہتھ نہ لائیں۔ لے ہتھ نہ لائیں، ایہدے نالوں نہ ای آئیں، توں میرے چ نقص کڈھی جانا۔ آواں گا ضرور۔